الحمدللہ اللہ دی تعریف ہے، ہر شے تے قادر قدیر ہے تو، جو چاہے سو کر کے دکھا دینا ہے، جنگل وچ بچے دے ہیٹھ پیروں ٹھنڈے پانی دا چشمہ چلا دینا ہے، جس دریا وچوں موسیٰ نو پار کرنا ہے او دے وچ فرعون ڈبا دینا ہے، کیڑے واسطے پتھر دی تے اندر ہر ایک کا دی تیڑ تو اگا دینا ہے، ابرا کافر بیت اللہ نو ٹان ہوندا ہے، ابابیلا نو حکم سنا دینا ہے، وہ اپنیاں چنجاں چوں کنکراں کیر دینے، تو انہاں دے بمب بنا دینا ہے، مقصد ہووے جے ہاتھی نو مارنے دا او دی سونڈ تے کیڑی لڑا دینا ہے، بلا ہاتھی تے کیڑی دی کی نسبت، اپنی قدرت دے منظر دکھا دینا ہے، ہائے ہائے میں قربان جاواں دے کے تاج دے کے بردے نو تاج پیغمبری دا مصر دے تخت تے بٹھا دینا ہے، اللہ اللہ کتے پوتتیاں تے مال دولت فضل و کرم دا می تو پا دینا ہے، کتے پوتنا تینا مال دولت ساری عمر ایویں ہی نگا دینا ہے، کوئی چاوی تی دا رکھ دائے تو منڈیاں دی میڑی پا دینا ہے، تیری صفت تے مال کا مکنی نہیں، میں اپنی گل ہی مکا دینا ہے۔ اللہ نے کیا الحمدللہ، الحمدللہ کلمہ بڑا پیارا ہے، حضرت امام رازی رحمہ اللہ نے نا اس کلمے دی تھلے تفسیر لکھ دیا کیا ہے، الحمدللہ سمانیت احرف، الحمدللہ 8 حروف نے، وَأَبْوَابِ الْجَنَّةِ سَمَانِيَةَ جنت دے بوئے بھی 8 نے، فَمَنْ قَالَ هَذِهِ السَّمَانِيَةَ عَنْ صَفَاءِ قَلْبِهِ اسْتَحَقَّ سَمَانِيَةَ أَبْوَابِ الْجَنَّةِ، جڑا بندہ نعمت دے ملاندا الحمدللہ الحمدللہ، اتو آواز آندی ہے تو زمین تے الحمدللہ پڑھنا میں تینو جنت دے 8 بویاں دا مالک بنا چھڑے، کتنی بڑی بات ہے، کلمہ دے چھوٹا جی ہے، بولیے چھوٹا جی ہے نا، الحمدللہ۔ اور ایک حدیث اور سنیے، الحمدللہ ہی راس شکر، یہ شکر دا سارے، جدو بندہ کہندے نا الحمدللہ الحمدللہ، کھانا کھانے ہیں بسم اللہ پڑھ کے کھاؤ، صرف بسم اللہ، پوری بسم اللہ نہیں، وضو کرنے لگے صرف بسم اللہ، کوئی کام کرنا ہے صرف بسم اللہ، قرآن پڑھنا ہے پوری بسم اللہ پڑھنی ہے، بسم اللہ پڑھ کے کھانا کھاؤ، ہاتھ دھو کے کھاؤ، بسم اللہ پڑھ کے کھاؤ، اپنے اگوں کھاؤ، پراچ بوٹیاں ہون پھر بھی اگوں ہی کھانا ہے، اذا زلزلت الارض زلزالہا نہیں کرنا، بول دے بائی پاس بندہ چڑھ جے سیالکوٹ والے تے بوٹی پھڑن واسطے، یہ نہیں ہونا چاہیے، اپنے اگوں کھانا ہے تے سجے ہاتھ نہ کھانا ہے، کھانے دا لقمہ چکنا ہے تے اپنی زبان چو کہنا ہے الحمدللہ، پانی دا گھٹ پرنا ہے الحمدللہ۔ آئیے صحیح مسلم دی روایت ہے، آقا فرماندے نے ان اللہ لا یرضا عن العبد ان یاکل الاکلۃ فیحمدہ الیہا او یشرب الشربۃ فیحمدہ الیہا، جڑا بندہ کھانے دے ہر لقمے تے پانی دے ہر گھٹ تے الحمدللہ کہندا ہے، اللہ پاک اس بندے تے راضی ہو جاندے نے۔ جدو کھانا کھا لیا بعد دعا کیڑی پڑھنی ہے، الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنی من غیر حول منی ولا قوہ، جڑا بندہ کھانا کھان تو بعد دعا پڑھدا ہے، حدیث مصطفیٰ سنیے، آقا فرماندے نے غفر لہ ما تقدم من ذنبہ وما تاخر، جڑا بندہ کھانا کھان تو بعد دعا پڑھے گا اللہ اس بندے دی زندگی دے پہلے صغیرہ گناہ تے جڑے اگوں کرنے نے اللہ دعا تے معافیاں دے قلم پھیر دین گے۔ ہن روٹی بھی کھا لئی ہے تے الحمدللہ پڑھ کے رب بھی راضی کر لیا ہے تے روٹی کھان تو بعد اگلے پچھلے گناہ بھی، پر دعا کنوں آندی ہے ذرا ہاتھ چکو ہاں جنہاں نوں آندی ہے جڑی پڑھی ہے میں، الحمدللہ الذی اطعمنی ھذا، ماشاءاللہ چنگے بھابی ہو، الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنی من غیر حول منی ولا قوہ،
दूजी दुआ सुनो सही बुखारी दी है, अल्हम्दुलिल्लाहि हम्दन कसीरन तय्यिबन मुबारकन फी गैर मकफीन वला मुवद्दाइन वला मुस्तगनन अनहु रब्बुना। तीजी दुआ सुनो, अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अतामहु वसका वसव्वगहु वजाल लहु मखरजा। है जिहड़ी आम रूटीन च दुआ पढ़ी जाती है, अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अतामना वसकाना वजालना मिनल इरवै ज़ईफ़ है। आइए तीन दुआवां ने जग्गां दे पीर ने तिन्ना दुआवां दे शुरू च आया अल्हम्दुलिल्लाह, खाने दे हर लुकमे ते अल्हम्दुलिल्लाह। आइए मैं अगे चला, जदों बंदे नूं नेछा है की कहना है, ठीक है। कई बंदे दे निच मार के बंदा डरा छड़दे ने, सही गल जे, एडी तगड़ी निच मारते ने, क्यों भी चौरी मुर्जा। ये भाई मुर्जा जिहड़ा ना गड्डी चलांदा, इहनूं जदों अचानक निच आए, मैं सुता पिया भी उठ पैना। चौधरी शाह साहब बड़ी निच मारदा जी। निच आए की कहना है अल्हम्दुलिल्लाह। अल अदबुल मुफरद सहीहुल बुखारी है। जग्गां दे पीर फरमाते ने, हजरत अलीउल मुर्तज़ा इस हदीस दे रावी ने, जिहड़ा बंदा छींक मारन तो बाद अल्हम्दुलिल्लाहि अला कुल्ले हाल कहंदा है, इस बंदे नूं कदी जिंदगी च दो बीमारियां नहीं लगदियां। एक बीमारी ए वे नूं जिंदगी च कदी कन दर्द नहीं होएगा, कदी जिंदगी च नूं दंद दर्द नहीं होएगा। कलमा केड़ा है, अल्हम्दु लिल्ला। वेखो ये फायदे, कन दर्द नहीं होएगा, एक बंदे दे दंद दर्द नहीं सन होने, मुड़दे बड़े दम कराए, बड़ियां दुआवां लईयां, बड़े टीके लवाए। मैं क्या तू अज तो बाद कलमा जदों भी छींक आए अल्हम्दुलिल्लाह कहना है, अल्लाह दे फजल नाल बंदा मौजूद है अंदा जिंदगी च उस तो बाद कदी दंद दर्द नहीं होया। मेरे पैगंबर दी हदीस है, और लोगों जहान गलत हो सकता है, सोने मुहम्मद दी जबान गलत नहीं हो सकती। इस वास्ते अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह। अगे आइए, जग्गां दे पीर फरमाते ने, अत-तस्बीह निस्फुल मीज़ान। जदों तुसी सुभान अल्लाह कहंदे हो, नेकियां वाला पलड़ा नेकियां ना अद्धा हो जाता है। वल्हम्दुलिल्लाहि तमला अल मीज़ान। ओ लोगो, जदों तुसी अल्हम्दुलिल्लाह कहंदे हो ते नेकियां वाला पलड़ा नेकियां ना भर जाता है। वो जिहड़ा तराजू लगना है, ओदा पलड़ा किड्डा वड्डा होएगा। एडा वड्डा पलड़ा जे सियालकोटी हो, सत्ते जमीनां सत्ते आसमान उस पलड़े च रख दिते जाणगे ते जगह फिर भी बाकी होएगी। जिन्नू 14 तबक पलड़े नू नहीं भर सकणगे, तेरी अल्हम्दुलिल्लाह दा कलमा उस पलड़े नू लबालब नेकियां ना भर देंदा। तू कहना अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह। एगो हाल पूछे कहो अल्हम्दुलिल्लाह, बोलते नहीं। को नेमत मिले अल्हम्दुलिल्लाह, तो जे नेमत छीन जाए फिर भी अल्हम्दुलिल्लाह। मैनू हदीस केड़े वेले याद आई, सुना दिया। एक बंदे का बेटा फौत हो गया, जवान बेटा फौत हो गया, तो हुण बंदा बैठा है, रो रहा है। जदों दी रूह कब्ज करके फरिश्ते उत्ते जाते हैं ना, तो अल्लाह ने या मलकल मौत, ऐ मलकुल मौत कबज़ता वलद अब्दी, मेरे बंदे दे बेटे दी रूह नूं कब्ज कीता जे? जी कीता है। वसामरा ता फुआद ही, मेरे बंदे दे दिल दे फल नूं कटिया जे। वकुर्रत आई नहीं, इहदी अखां दी ठंडक नूं छीनिया जे? जी अल्लाह ही छीनिया। फरमाया माजा काला अबदी, उदों मेरा बंदा की आंदा ही पिया, जदों दे बेटे दी रूह नूं तुहां कब्ज कीता है, उहदे दिल दे फल नूं कटिया, अखां दी ठंडक नूं छीनिया, माजा का मेरा बंदा की आंदा ही। हामिदा का वस्तरजा, फरमाया तुहाडा बंदा कही जांदा सी अल्हम्दुलिल्लाह इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन पढ़दा सी। हामिदा का वस्तरजा, अल्हम्दुलिल्लाह पढ़दा सी। फरमाया मेरे फरिश्ते हो, एडे औखे वक्त दे अंदर मेरा बंदा कह रहा सी अल्हम्दुलिल्लाह। हुण मैं रब तुहानू कहना, वबनू लहू बैतन फिल जन्ना व सम्मूहु बैतल हमद, एदा जन्नत च एक महल बना दिओ, ओदा नाम ही बैतुल हमद रख दिओ। तो तर्जमा मौलाना रफीक मदनपुरी रहिमहुल्लाह का, जाने बुझे मलका पूछे मेरा अबद की करदा, जाने बुझे मलका पूछे मेरा अबद की करदा, कैन फरिश्ते हमद तेरी नाल इन्ना लिल्ला पढ़दा।
حکم کرے رب فرشتیاں تائیں جنت اندر ایک محل بناؤ، نام اس دا حکم میرے تھی بیت الحمد ٹکاؤ۔ یا الحمدللہ دا کمال جے۔ آؤ اگے چلا، جگاں دے پیر فرماندے نے ایک بندہ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولی عظیم سلطانک، و عظیم سلطانک بھی حدیث چاہندا ہے، ولی عظیم سلطانک۔ ایک کلمہ تے ویکھن نو سنن نو بڑا عام جہا ہے، لیکن اس کلمے دی عظمت تے شان سن لو۔ اللہ دے فرشتے جدوں اے بندہ کلمہ پڑھدا ہے، رب دے فرشتے آندے نے اللہ جی اینا کلمیاں دا ثواب کنا کو لکھیے، کیویں لکھیے؟ اللہ پاک فرماندے نے میرے فرشتیو تہاڈیاں کلمہ ٹوٹ جان گیاں، سیاہیاں مک جان گیاں، تسی انہاں کلمیاں دا ثواب نہیں لکھ سکدے۔ قیامت دا دن ہوئے گا، ایک کلمے پڑھن والا بندہ میری عدالت چاہے گا، حتی یلقانی یوم القیامہ وانا اجزی بہ۔ جدو یہ بندہ قیامت نو آئے گا، انہاں کلمیاں دا اجر میں رب خود ہی عطا کراں گا۔ یا ربی لکل کما ینبغی، یاد کر لو، یا ربی لکل حمد کما ینبغی لجلال وجہک ولی عظیم سلطانک۔ آؤ میں ایک حدیث اور سناواں، گل لگے چلاواں۔ جدوں اسی رکوع تو اٹھنے ہاں کی پڑھنے ہاں؟ آؤندا جے نا، ربنا ولک الحمد حمدن کثیرن طیبا مبارکن فی۔ او لوگو یہ دعا بڑی عظمت والی جے، یہ الفاظ بڑی عظمت والے نے۔ حدیث صحیح البخاری کڈ لے، میرے پیغمبر دا ایک صحابی آوندا ہے، اللہ اللہ کالی کالی آوندا ہے، تیز تیز چل کے آوندا ہے، ایدا سانس پھلیا ہے تے نماز دے اندر کھڑا ہو جاندا ہے تے نبی علیہ الصلوۃ والسلام نے کہا سمی اللہ لمن حمیدہ، اینو ساتھ چڑھیا سی، آندا ربنا ولک الحمد حمدن کثیرا طیبا مبارکن فی۔ میرے پیغمبر فرماندے نے اے کلمے کنے کہے نے نماز تو بعد؟ یہ صحابی آندا ہے میں گھبرا گیا، میرے کو ایک کلمے اونچی پڑھے گئے نے، اللہ دے رسول منو ڈانٹن گے۔ آقا فرماندے نے بھئی کنے کلمے کہے نے؟ یہ صحابی آندا ہے اللہ دے رسول میں کہے نے، میں ایک کلمے پڑھے نے۔ فرمایا جدو تو ایک کلمے پہ پڑھنا سا، میں محمد نے اپنی آنکھاں نہ ویکھیا ہے صلی اللہ علیہ وسلم، آسمان تو تیاں تو اتے چالیاں دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے انہاں کلمیاں دا ثواب لکھن آئے سن۔ ہر فرشتہ آندا سی میں پہلو کلمے لے کے اللہ کو پیش ہوواں، ایک دوسرے تو اگے ننگن ڈے سن۔ جدو تو ربنا ولک الحمد پڑھیا ہے، اوے سیال کوٹیو آؤ میں اپنے مسلک دی حقانیت کیوں نہ بیان کراں۔ اج بھی 39 فرشتے آوندے نے، پر آوندے وہابیاں دی مسیتیں نے، بول دے نہیں ساڈے تو علاوہ یہ دعا پڑھدا ہی کوئی نہیں۔ کیوں جی بابا جی کو پڑھدا جی بولو، دوجیاں مسیتاں جاؤ رکوع تو سیدھے بھی نہیں ہوندے، ٹھا سجدے چ۔ ایک منو آندا ہے سانو فرشتے وکھاؤ تے صحیح کتھے اتردے نے؟ آخر 39 فرشتے سانو، میں کہا پہلو ہے تعصب تے تقلید دی اینک لا گیا پھر نظر آؤ گے۔ تے نالے دوجی گل میں سن مسئلہ کہہ لی حدیث کی ہے، میں فرشتے آسمان تو اتر دے اپنی آنکھاں نہ ویکھ وی لواں، منو فرشتے ویکھ کے بھی اینا یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے۔ جہان غلط ہو سکتا ہے، میرے محبوب دی زبان غلط نہیں ہو سکتی، کیوں؟ اوے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے اور دا بیان چنگا لگ دئی نہیں، دل نبی دے نظارے کولو رج دئی نہیں، سونا ایہو جیا جگ وچ لب دئی نہیں۔ آنا آگے چلا، آکھے آپ خدا جبریل تجا، میرے نبی نو لیا فلک سج دئی نہیں۔ آؤ میں تھوڑی ملاقات جنتیاں نہ کراواں، انہاں دی زبان تے کیڑا ترانہ ہوئے گا۔ قرآن اندر وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاءوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوا
خالدین. آ جنتیاں نے جانا ہے, انہاں نو VIP پروٹوکول ملنا جے. اے او جنت ہے جدی دعوت میں دینا وا. جنتی جان گے تے فرشتے دروازیاں تے کھڑے نے. تو تے جنت ہے دنیا دی لئی پھرنا ہے. کوئی پاک پتن جاندا ہے میں بشتی موری ننگ کے آیا, اور میں کیا ظالما نالے موری تے نالے جنت. بول دے نہیں اوے جنت دا دروازہ ایڈا کون ہے, موری ہونی ہے. جنت دا پہلا بوا سیال کوٹیو مکے تو لگ کے بسرا جنہ چوڑا ہونا ہے. یہ سفر کنا ہے 1350 کلومیٹر. جنت دے پہلے دروازے دی چڑائی ہوئے گی تے نالے میں اس جنت نو جنت من دئی نہیں. جدا دروازہ کوئی DSP کھولے, کوئی SP کھولے, یا DCO کھولے, یا DPO کھولے, کوئی MPA MNA کھولے, اور لوگوں دنیا دا کوئی وزیر کھولے, پرائم منسٹر, چیف منسٹر کھولے. میں تے انہوں جنت مننا جسے بارے چلا نے اپنے فرشتیاں کیا ہے, اور میرے فرشتے ہو جب تک میرے محبوب دے فنگر پرنٹ نہیں لگن گے تساں دروازہ کھولنا ہی نہیں. فنگر پرنٹ سمجھ دے ہو نا, بول دے نہیں. وہ فنگر پرنٹ سمجھ دے ہو کہ کوئی نہ. ہاں کئیاں نے موبائل بھی فنگر تے لایا ہوندا ہے, وہ تے انگوٹھا رکھ دین پھر وہ کھولدا ہے. تے میں موبائل نو تالا کون لاندا جدے گڑبڑ ہوئے, جدے گڑبڑ نہیں انہوں تالا لان دی لوڑ ہے. ہاں بول دے نہیں, منو پتا سارے دے لگے. اینو اے وے کہ وچ چیزاں ایویں دیاں نے کتے بڈھی نہ ویکھ لے, کتے بچے نہ ویکھ نہیں. جگاں دے پیر دے فنگر پرنٹ لگنے جے. اس طرح جگاں دے پیر آن گے رب دے حبیب علیہ السلام دروازہ کھڑکان گے. تے دوجا فنگر کیڑا جے, آئیز فنگر بھی ہے. آئیز یہ بھی جے تالا سامنے پیغمبر دیاں اکھاں ہون گیاں, ادھروں فنگر لگن گے اکھاں سامنے ہون گیاں, اندروں آواز آئے گی من دکل باب. دروازہ کھڑکان والے کون ہے؟ آواز آئے گی میں محمد, میں محمد. تے آمینہ دا جایا اوے جلدی جنت دروازہ کھولو, میں محمدی نال لے آیا. آئیے دروازہ ہوئی جے بشتی موریاں چھڑ دے ہو, اوتھے آنا آواز سلام علیکم. ایتھے وردیاں والے فرشتے کھلوتے نے, آندے نے ڈانگن ڈانگن علیکم. میں کیا جیڑی جنت ہے اتھے ڈانگاں, تے جتھے ڈانگاں نے وہ جنت نہیں. سلام علیکم طبتم فادخلوها خالدین. تے جنتی جنت دے دروازیاں چو داخل ہو رہے نے. قد نہ دے بابے آدم جڈے ہونے نے 90 فٹ. جوانی نبی عیسیٰ دی ہوئے گی 33 سالہ. حسن نبی یوسف دا ہوئے گا. آواز نبی داود دی ہوئے گی. تے بولی آمینہ دے لال دی ہوئے گی. یہ دروازیاں چو داخل ہو رہے نے تے زبانہ تے کیے وَقَالُ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي صَدَقَنَا وَعْدَهُ وَأَوْرَثَنَا الْأَرْضَ نَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ حَيْثُ نَشَاءُ فَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ. الحمدللہ الذی صدقنا وعدہ. اگلی آدمی سننا نا, وَتَرَ الْمَلَائِكَةَ حَافِينَ مِنْ حَوْلِ الْعَرْشِ يُسَبِّحُونَ بِحَمْدِ رَبِّهِمْ. اور جنہ فرشتیاں نے اللہ دا عرش چکیا ہے نا, اللہ دا وہ 8 فرشتے نے تے جڑے اس عرش دے اردا گرد نے, انہاں دا ترانہ کی ہے یسبحون بحمد ربہم. وہ بھی آندے نے سبحان اللہ و بحمدہی. انہاں فرشتیاں دا بھی یہ ترانہ جے سبحان اللہ و بحمدہی. اللہ اللہ وَتَرَ الْمَلَائِكَةَ حَافِّينَ
صافین من حول العرش یسبحون بحمد ربهم وقضی بینہم بالحق وقیل الحمد للہ رب العالمین۔ جنہ قرآن تو میٹھا ہے نہ شاید دا ڈرام بھی میٹھا نہیں۔ جس نبی تے چٹھی اتاری آ اللہ دے روزے تے کروڑا اربا خربا رحمتہ نازل فرما۔ کچھ ہی کہہ دو آمین۔ آئیے نہ آئیے میرے بھائی، اے میرا مسلک منہج ہے، پڑھیا کر سبحان اللہ وابے۔ یہ جڑے کلمے جو نا یہ دنیا دی جنی مخلوقات نے نا ساریاں دی یہ کلمے نماز نے، اور ہر مخلوق نو رزق دیتا جاندہ ہے تینا کلمیاں دی وجہ تو دیتا جاندہ ہے۔ سبحان اللہ وبے حمدہی مسلم دی روایت ہے، بخاری دی سبحان اللہ وبے حمدی سبحان اللہ العظیم ہے، یہ مسلم دی ہے۔ من قال سبحان اللہ وبے حمدہی مئات مرۃ غفرت لہ الذنوب ولو کانت مثل زبد البحر۔ اللہ اللہ آقا فرماندے نے جڑا 100 دفعہ پڑھدا ہے سبحان اللہ وبے حمدہی اے دے گناہ سمندر دی جھگ دے برابر بھی ہون گے، اللہ اے دے گناہاں تے معافیاں دے قلم پھیر دین گے۔ آئیے میں ایک حدیث اور سناواں، رہ نہ جایا جے۔ آقا فرماندے نے جڑا بندہ انہاں کلمیاں نو کثرت نہ پڑھدا ہے اللہ انہوں غیب دے خزانیاں چو وافر مقدار چ حلال رزق عطا کر دیندے نے۔ اور کاروباریو تاجرو دکاندارو سارے آج نسخہ نوٹ کر لو تے اپنے ذہن دیاں تختیاں تے منقش کر کے لے جا۔ اگر تو کاروباری طور تے پریشان ہے، گھریلو پریشانیاں چ پھسے ہیں، کاروبار دیاں پریشانیاں چ پھسے ہیں، اگر تیری اولاد کوئی نہیں پھر بھی یہ نسخہ نوٹ کر لے، تیرے کو رزق کوئی نہیں پھر بھی نسخہ نوٹ کر لے، تینوں دکھاں مصیبتاں پریشانیاں نے گھیرے ہیں پھر بھی یہ نسخہ نوٹ کر لے۔ 100 دفعہ پڑھیا کر سبحان اللہ بے حمدہی تے 100 دفعہ پڑھیا کر استغفر اللہ واتوب الیہ۔ یہ دوجی تسبیح ہے، جگاں دے پیر دی حدیث سن لے، جڑا بندہ من لازم الاستغفار من کل ہم فرجا ومن کل ضیق مخرجا ورزقہ من حیث لا یحتسب، جڑا بندہ استغفر اللہ واتوب الیہ پڑھدا ہے کثرت دے نال اللہ اینو دکھاں مصیبتاں پریشانیاں دے جال چوں ایویں کڈ دے نے جویں مکھن چوں آسانی نال وال کھچ لئیدا ہے۔ اللہ فرمایا ادیاں تنگیاں نو بھی اللہ دور کر دیندے نے تے اللہ رزق اتھوں دیندے نے جتھوں وہم و گمان بھی نہیں کردا۔ نمبر 3 جڑا بندہ لا حول ولا قوت الا باللہ پڑھدا ہے۔ تیسری تسبیح اے عرش دے جنت دے خزانیاں وچوں خزانہ ہے تے رب دا جڑا عرش ہے اس کرسی دے تھلے لکھیا لا حول ولا قوت الا باللہ۔ خدا دی قسم کھا کے کہنا پاکستان دے ایٹم بم چ بھی اینی طاقت نہیں جنی رب نے طاقت دے اندر رکھ دیتی ہے۔ تے چوتھی تسبیح ہے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ یہ چوتھی تسبیح ہے، ایک کلمے پڑھتے۔ پنجویں تسبیح درود شریف ہے، پورا درود نہیں پڑھیا جاندہ لمبا ہے تے اللہم صلی علی محمد وعلی آل محمد یہ نہیں پڑھ لے، یہ ترمذی چ حسن درجے دی روایت ہے، ثواب پورا ہی ملے گا۔ ایک تسبیح درود شریف دی ہے، دوجی تسبیح جڑی ہے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر، تیسری تسبیح لا حول ولا قوت الا باللہ، پھر اس تو بعد استغفر اللہ واتوب الیہ سبحان اللہ وبحمدہ۔ یہ تسبیحاں نو گیڑا دے ہاں تے دنیا دا کوئی دکھ تیرے کول رہ جائے گا تے مینوں پڑھ لئی۔ اگر رزق دے دروازے نہیں رزق دے پھاٹک نہ کھلن پھر بھی مینوں کہیں پر گیڑا دے نا۔ تو سارا دن گیڑا دینا فیس بک نو، بول دے تیری انگل چل دی ہے فیس بک دے تے یاد رکھے اس انگل دا ایدیہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم۔ او میرے بھائی قیامت دا دن ہوئے گا تیری زبان تے مہراں لگ جان گیاں، اے جڑیاں انگلاں اللہ دی بغاوت چ چلانا ہے انہاں بول بول کے تیرے خلاف گواہیاں دینیاں نے۔
اس واسطے میرے ویر جیڑا تیرا میرا ٹائم فیس بک چ نکلتا قرآن پڑھیا کر اذکار کریا کر رب کبریا دی قسم کھا کے دسنا اے جیڑا تینوں میں نسخہ دسیا ہے اے 22 محدثین دا نسخہ ہے اے جیڑا بندہ کلمات پڑھ لیندا ہے اللہ او دی مٹی نو بھی سونا بنا دیندے نے پر پڑھو گے نا انشاءاللہ ہاں دکان تے بیٹھے ہو تسبیح ہاتھ چ رکھو یہ ضروری نہیں کہ تھی 5 ہی کرنی نے 10 بھی کرو 20 کرو یہ دے اندر کلمہ ہے سبحان اللہ وبے اور ایک حدیث اور سن لو جڑا بندہ سبحان اللہ الحمدللہ پڑھدا ہے زمین آسمان دے درمیان جڑا خلا ہے اللہ سارے خلا نو نیکیاں نہ پور کر دیندے نے ہن میں اگر چاہواں تے اللہ دے فضل نہ صرف اینے کلمے تے میں گھنٹہ ڈیڑھ تقریر کر سکنا صرف الحمدللہ تے قرآن دیاں 5 سورتاں ایسیاں نے جنہاں نو رب نے الحمدللہ تو ہی شروع کیتا ہے سبحان رب نو ادنا کلمہ پیار بڑا جے وہ بول دے نہیں یہ اللہ دی تعریف ہے نا الحمدللہ اللہ دی تعریف ہے ہر شے تے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا ہے جنگل وچ بچے دے ہیٹھ پیروں ٹھنڈے پانی دا چشمہ چلا دینا ہے جس دریا وچوں موسیٰ نو پار کرنا ہے او دے وچ فرعون ڈبا دینا ہے کیڑے واسطے پتھر دی تے اندر ہرے کا دی تڑ تو اگا دینا ہے ابرا کافر بیت اللہ نو ٹان ہوندا ہے ابابیلا نو حکم سنا دینا ہے وہ اپنیاں چنجاں چوں کئی کراں کیر دینے تو انہاں دے بمب بنا دینا ہے مقصد ہووے جے ہاتھی نو مارنے دا او دی سونڈ تے کیڑی لڑا دینا ہے بلا ہاتھی تے کیڑی دی کی نسبت اپنی قدرت دے منظر دکھا دینا ہے ہائے ہائے میں قربان جاواں دے کے تاج دے کے بردے نو تاج پیغمبری دا مصر دے تخت تے بٹھا دینا ہے اللہ اللہ کتے پوتتیاں تے مال دولت فضل و کرم دا می تو پا دینا ہے کتے پوتنا تینا مال دولت ساری عمر ایویں ہی نگا دینا ہے کوئی چاوی تی دا رکھ دائے تو منڈیاں دی میڑی پا دینا ہے تیری صفت تے مال کا مکنی نہیں میں اپنی گل ہی مکا دینا ہے دوسرا کلمہ کیڑا ہے رب العالمین تو ہم وطر بھی پڑھنے نے ہن رب دی تشریح تھوڑی جی کر لئیے پھر بعد مکائیے رب کینوں کہندے نے رب العالمین لفظ رب سنیا جی نا اور پورے قرآن چ ہر نبی دی دعا دا پہلا لفظ رب ربنا ظلمنا ربنا آتینا رب اغفر لی ربنا اغفر لی رب ارحمہما پوری دعا لفظ رب نے رب کنوں آندے نے ادھر میرے ال ویکھو رب نو کہندے نے رب دا معنی جتھے جتھے مخلوق وس رہی ہے نا او دی جگہ دے اوتے او دی تباہ دے مطابق دین والے نو عربی چ رب آندے نے رب رزق دیندا ہے جتھے جتھے مخلوق وس رہی اللہ اکبر اللہ نبی موسیٰ نے اللہ روٹی چاہی دی ہے فرمایا موسیٰ اج کیا ہے آشا پتھر دے مارو نا 7ویں پتھر دے پیڑ چ کیڑا جی دے منہ چ تازہ سبز پتہ ہے موسیٰ نے اللہ بڑی گل ہے بھی 7ویں پتھر دے تازہ پتہ ہے کدھروں ہی ٹر گیا فرمایا موسیٰ باقی گل باز کرنا پہلو کیڑے دے منہ نہ کن لائے آندا کی ہویا کیڑا کہہ رہا سبحان من یرانی وَيَسْمَعُ كَلَامِي وَيَرْزُقُنِي وَلَا يَنْسَانِي موسیٰ جی پاک او ذات جیڑی 7ویں عرش تے 7ویں پتھر دے پیڑ چو میریاں پکاراں سن دیئے بھائی پاک او ذات جیڑی 7ویں عرش تو 7ویں پتھر دے پیڑ چ مینوں ڈائریکٹ پئی ویندی ہے پاک او ذات جیڑی روزانہ مینوں تازہ رزق دیندی ہے بھلدی وی نہیں رب
عالمین اہل دل نے انہاں لفظاں دا ترجمہ کیتا ہے آندا انسان تے حیوان او دا کھا کے پل دے ہواواں وچ اڈ دے زمین تے نے چل دے پانیاں دے وچ مخلوق وسدی بنا ہتھاں پیراں مچھی تیز نسدی اوے کچھو ڈڈو کیکڑے وی نہری وسدے پانی وچ کھیل دے تے پیری نس دے پانی دے وسیندے وکھو وک شکلاں گنتی تو بار دنگ رین اکلاں گوہا سپ سانیا زمین لب لئی کھڈا چ رہاشی تسکین لب لئی کھڈا چ کماندے کتھوں کھاندے پیندے نے اللہ جانے کی دا سوکھا نال جیندے نے اوے سنو ایک ہور وی مثال سونےو دساں اللہ پاک دا کمال سونےو لکڑا چ کون تے سیوک پل دی کیڑی ذات اوتھے دانا پانی کل دی ماس کھانے شیر بگیار پھر دے بار لے آندے ویخ لو نے واگ چھڑ دے ہاتھی رچ بندر اوارا ویخ لو کیویں ہوندا انہاں دا گزارا ویخ لو اوے لومڑا تے سیاں نہیں جے پائیاں کوٹھیاں او وی نت کھاندے یارو رج روٹیاں الحمدللہ رب بولو رب کون ہے اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین ادھر میرے ال ویکھیا ہو ول حیو او جیوے جیوے نت جیوے ہو ول حیو لا الہ الا ہوا فدوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین اور رب اوے جنہیں 7 منزلاں دا لینٹر پا چھڑے 7 منزلہ تھلے انہیں تھم بھی کونی بنایا بین بھی کونی سو بنایا تھلے کو جمال کمال والا گاڈر بھی نہیں سو پایا تے او دا لینٹر ایڈا وڈا کہ انجینئر نو دی لمبائی تے چوڑائی دا بھی نہیں پتا کیوں جی بھائی ویزل صاحب اپنی مسجد دا ویکھو سیلنگ کرائی کڈی خوبصورت یار تو ہم مسجد بنائیے اللہ تھوڑے جنت چ محل بھی ہے دو خوبصورت بنائے قیامت نو اللہ تھانو اپنے عرش دے پائے دا گوان دے سبحان اللہ مزہ آ گیا مسجد دیکھ کے ہاں انشاءاللہ جڑی میں بنا رہا لاہور 2 کنال دیاں 4 منزلہ نے اتھے بھی ایویں ہی ٹائل لگی ہے ساری ہر پاسے الحمدللہ الحمدللہ وہ وی آئی پی مرکز بنتا ہے ہاں پورے لاہور چ ایویں دا مرکز نہیں ہوئے گا انشاءاللہ تے جڈا سونا اللہ دا گھر بنایا ہے اللہ انہاں سیال کوٹیاں نو نہ اوڈے سونے محل دے سبحان اے سیلنگ ہوئی ہے سیلنگ چ ویکھو بتیاں لگیاں کڈی سونی اللہ آندے نے نیری کو پرات ہوئے کدی میری سیلنگ بھی ویکھیا کر رب دی سیلنگ ویکھی جے کہ نہیں کدی نیرا دھوپ ہوئے نا تے مکان دی چھت پیا پھر اتنے نظر مار ذرا خدا دی قسم مزہ آ جائے گا مزہ نہ پیسے واپس بول دیں کتے 100 وار دا بلب ہے کتے 1000 وار دا بلب ہے کتے 200 وار دا بلب ہے کتے ایک بلب بلدا جدیاں واٹاں دا کسے نوں پتہ ہی نہیں اور چن جڑا ہے نا چن اے زمین دی گلائی دے برابر چن ہے سورج جڑا 166 گنا بڑا سورج ہے ویکھ لے بغیر سنگلا تو نے ویکھ لے ٹنگ چھڑے نے اپنے اپنے ٹائم تے آ رہے نے جا رہے نے اے کیڑی ذات ہے جڑی یہ نظام سارا چلا رہی ہے اللہ اللہ تے اللہ آندے نے تاریاں دے بلندہ میں تیرے کو کدی بل بھی نہیں لیا ایتھے ایک بلب بالنا مہینے بعد بل آ گئی ہے گرمی ویکھیا جے کنے کنے بل آوندے نے اللہ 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 آندے نے میں تاریاں دے بلند دا بل نہیں لیندا میں چن دی چاندنی دا بل نہیں لیندا میں سورج دی روشنی دا بل نہیں لیندا ہوا دے چلان دا بل نہیں لیندا میہ دے پان دا بل نہیں لیندا اللہ دے بل دین دا چاہی 5 ٹائم آ کے مسجد وضو کر کے اپنی پیشانی میرے قدماں چ رکھ دے سارے بل میں رب خود ہی ادا کر لواں گا
کیویں تاریاں دے اللہ نے نگینے جڑے نے ویکھتے سہی کیویں آسمان کھڑے نے اوے تھما تھما نہ کوئی دتے تھلے پول نے سارے اختیار میرے اللہ کول نے تیاں دے وے پوت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا پاویں لکھ ہنجواں دے موتی رولنے سارے اختیار میرے اللہ کول نے رب ویکھو کر ہے کمال چھڈیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا زمیندار کٹھے کیتی جاندے بولنے سارے اختیار میرے اللہ کول نے اور چڑی تے ممولے وی شنگارے رب نے مورا اتے رنگ کیویں چاڑے رب نے اور کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے اور بندیا تو رب نالوں ناتا توڑیا جنہیں تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ جڑے موتی گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے اگے کی دوسرا لفظ ہے وَسَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ تیریاں میریاں سونیاں شکلاں کنے بنائیاں بولیے ماں دے پیڑ چ بغیر ہاتھ لان تو بغیر اداراں تو آندا پوری دنیا نو بنایا کون کون کہہ کے جب تیری میری واری آئی خلقت بیدیا قدرت دے ہتھاں نال گن گن کے بنایا پوری کائنات نو کون کون کہہ کے بنایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين ایک اور مقام سن لو هو الذی خلقکم من تراب ثم من نطفة ثم من علقة ثم یخرجکم طفلا ثم لتبلغوا اشدکم ثم لتکونوا شیوخا ایک اور مقام ہے هل اتی علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفة امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا ایک اور مقام یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک ایک اور مقام والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم ساری گل مکائیے ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کائیے مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا روزی پہ دیندا ایک نگران اس دا کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے باہر نکلے چوں چوں کردا بچائے بلی نو ویکھ کے ماں ول پجدا نسدا اے آ گیا دشمن مانو دسدا اے سجل دشمن دی اینو کنے گل سمجھائی اے ساری دنیا اللہ وہ بولتے نہیں آنڈا ویکھیا جی کہ نہیں اوے آنڈیو بولو تو صحیح آنڈا ویکھیا آنڈے چ کنیاں چیزاں نے دو ایک سفیدی تے ایک الگ نے کہ مکس نے الگ نے آنڈا لوڈ کرنے گڈیاں دے ہلیا لایا پھر ہلیا چھاپر چ پا کے گھر آندا پھر
ਉਤੋਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਰੱਬ ਹੀ ਇਹਨੂੰ ਰਬੂਬੀਅਤ ਆਂਦੇ ਨਹੀਂ, ਇੰਨਾ ਆਂਡੇ ਨੂੰ ਹਿਲਾਉਂਦਾ ਰਿਹਾ ਮੈਂ ਇਹਦੀ ਸਫੈਦੀ ਤੇ ਜ਼ਰਦੀ ਨੂੰ ਆਪਸ ਚ ਮਿਕਸ ਤੇ ਨਹੀਂ ਹੋਣ ਦਿੱਤਾ। ਜਿਸ ਆਂਡੇ ਦੀ ਸਫੈਦੀ ਜ਼ਰਦੀ ਮਿਕਸ ਹੋ ਜਾਏ ਉਹਨੂੰ ਕੀ ਆਂਦੇ ਹੋ? ਗੰਦਾ। ਜਿਵੇਂ ਮੁਸ਼ਰਕ ਗੰਦਾ ਐਵੇਂ ਆਂਡਾ ਗੰਦਾ ਹੈ। ਤੇ ਕਿੱਥੇ ਸੁੱਟਦੀਆਂ ਨੇ ਸਾਡੀਆਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਬੇਟੀਆਂ? ਇਹਨੂੰ ਆਂਦੇ ਨੇ ਆਂਡਾ ਗੰਦਾ ਹੈ, ਇਹਨੂੰ ਗੰਦੀ ਰੂੜੀ ਤੇ ਸੁੱਟ ਦਿਓ ਜਾਂ ਟੋਕਰੀ 'ਚ ਸੁੱਟ ਦਿਓ ਜਾਂ ਨਾਲੀ ਉੱਤੋਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਤੌਹੀਦ ਦੀ ਸਫੈਦੀ 'ਚ ਸ਼ਿਰਕ ਦੀ ਜ਼ਰਦੀ ਮਿਕਸ ਕਰਕੇ ਨਾ ਆਈ, ਨਹੀਂ ਤਾਂ ਤੈਨੂੰ ਵੀ ਗੰਦਾ ਆਂਡਾ ਸਮਝ ਕੇ ਜਹੰਨਮ ਦੀ ਟੋਕਰੀ 'ਚ ਵਗਾ ਦਿਆਂਗਾ। ਇਹ ਹੀ ਆਂਡਾ ਹੁੰਦਾ ਹੈ ਮੁਰਗੀ ਥੱਲੇ। ਦੇਸੀ ਆਂਡੇ ਦੀ ਗੱਲ ਕਰਨਾ, ਫਾਰਮੀ ਦੀ ਨਹੀਂ। ਫਾਰਮੀ 40 ਦਿਨਾਂ 'ਚ ਤਿਆਰ, ਜਿਹੜਾ ਮੌਲਵੀ ਖਾ ਲੇ 20 ਦਿਨਾਂ 'ਚ ਤਿਆਰ। ਇਹਦਾ ਕੋਈ ਜ਼ੋਰ ਤੇ ਨਹੀਂ ਨਾ ਹੈ। ਫਾਰਮੀ ਭਾਵੇਂ 2 ਸਾਲ ਰੱਖ ਛੜੋ ਨਹੀਂ, ਕੁਝ ਨਹੀਂ ਨਿਕਲਦਾ। ਦੇਸੀ ਆਂਡਾ ਮੁਰਗੀ ਥੱਲੇ ਰੱਖਦੇ ਆ ਨਾ ਜਦੋਂ, ਦੇਸੀ ਆਂਡਾ ਗੱਲ ਤਵੱਜੋ ਨਾਲ ਸੁਣੋ, ਉਹਦੀ ਜਿਹੜੀ ਸਫੈਦੀ ਹੈ ਨਾ ਉਹਦਾ ਚੂਜ਼ਾ ਬਣਦਾ, ਤੇ ਜਿਹੜੀ ਜ਼ਰਦੀ ਹੈ ਨਾ ਅੱਲਾਹ ਉਸ ਚੂਜ਼ੇ ਦੀ ਆਂਡੇ ਦੇ ਅੰਦਰ खुराक बना देंगे। फिर अल्लाह ने चल भी चूचिया बाहर आ, चूजा आंदा अल्लाह बुआ को नहीं, बारी को नहीं, छैनी को नहीं, थोड़ा को नहीं आवांगे। अल्लाह ने तेन निकी जी छैनी दी है, अंदरों मार छो। आंडे दे अंदरों चूजा आंडे दे छिलके नूं ठूंगा मारदा, ते चूजा बाहर आ गया। हुण सियालकोट के स्कूल ते कॉलेज च नहीं पढ़िया, कुत्ते नूं वेंदा भज के मां दे परां च लुक जांदा, बिल्ले नूं वेंदा भज के। और रब नूं छड्ड के गैरां नूं मुश्किल कुशा कहने वालो, मैनूं दसो केड़ी जात है जिन्हें आंडे दी सफेदी जर्दी नूं मिक्स नहीं होण दिता? वो केड़ी जात है जिन्हें सफेदी दा चूजा बना के जर्दी नूं खुराक बनाया? वो केड़ी जात है जिन्हें नूं ठूंगे मारन दियां जाचां दसियां ने? वो केड़ी जात है जिन्हें नूं सज्जन ते दुश्मन दियां तमीज़ां दित्तियां ने? अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। अगे थोड़ी वारी आ गई। मां दे पेट दी पैकिंग कुप हनेरे ने, किवें जोड़ पे जोड़ दे सोने बंदिया तेरे ने। कारीगर किवें गोशत हड्डियां जोड़दा ए, बंद कमरे दे विच मटीरियल लोड़दा ए। पिछा मार खचाती वेख औकात अपनी, 9 महीनियां वाली लम्मी रात अपनी। पानी दा एक कतरा बस गल समझाई है, सारी दुनिया अल्लाह पाक बनाई है। चल हुण जरा वेख मज्जां गावां नूं, गोबर पेशाब खून ते ओना थावां नूं। खून पेशाब दियां अंदर नहरां ने, काले थणां विचों निकलियां चिट्टियां धारां ने। ओए मक्खन दुध मलाइयां बंदिया रजना है, जदों बुलाए मालिक कंड कर भजना है। भाई थले कट्टा छड़िया, 2 मूँह मारे, मज ने पूरा दुध हवाने जलाया। किदे वास? कट्टे लई, तुहाडे लई नहीं। कट्टे वास्ते ला, नहीं तो तुही थन मूँह पा के चुंगो हक निकले। पट्ठियां दे विच दुध मशीनां लगियां ने,